سنا صلاةً وسلاماً على سيد الورى شهادة أن لا إله إلا بأحديت صمديت لا تزال لا شريك له علما وحكما وحلما بقيادة الجلال شهادة أن سيدنا ومستندنا وإمامنا ودليلنا أحمد الأنبياء محمدا عبده رسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما خلقت الجن والإنس إلا ليعبدون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين بمعیت صاحب صدر گرامی قدر مخاطبین سامعین مسلمین من اہل الحضر والخطر بزرگوں اور بھائیوں عزیز ساتھیوں محبوب دوستوں محض مخلص موحد مسلمان بھائیو السلام علیکم
سب سے پہلے ذات ذوالجلال بے ہمتا و یکتا کا، ہاں بھائی ابھی سے فیصلہ فرما لیں، پنجابی میں ہو یا اردو میں، اچھی بات، رب العزت دا بے شمار بار انگنت بار شکر ادا کرنا چاہیے، جس ذات ذوالجلال والاکرام لا یزال نے اساں تساں نام یا کام دے خستہ شکستہ قسم دے مسلماناں نو مل بیٹھنے دی توفیق عطا فرمائی ہے، بڑی ذلت اور خواری دے نال، بڑے خضوع اور خشوع دے نال، بڑی لجت اور منت نال، بڑی جدت اور جہدت نال، بڑے تعبد اور تذلل دے نال درخواست ہے اس ذات ذوالجلال دے دربار لجپال دے اندر، کیوں ذات حق فرضاً علینا مرضیاً عندہ کہہ سکنے دی، سمجھا سکنے دی، پھر میرے ایسے کج مج مقال شوری دا احوال یولی دا اقوال سمیت تمام سامعین حضرات و خواتین نو عمل پیرا ہو سکنے دی توفیق عطا فرمائے، بزرگوں اور بھائیوں حکم دیتا گیا ہے کہ تقریر اور خطاب سیرت النبی دے موضوع تے انعقاد اس اجلاس دا یا جلسے دا بھی غالباً اسے موضوع اور عنوان دے ماتحت ہویا ہے، اے مضمون دے حکم ملن دے بعد میں کچھ حیران ہون دی کوشش کیتی ہے کہ سیرت النبی صلی اللہ تعالی علیہ وسلم دا مطلب بھی منتظمین حضرات تو پوچھ لواں کہ کیا مقصد ہے تواڈے نزدیک سیرت النبی دا، مگر پھر کچھ جھجک پیدا ہو گئی ہے کہ ممکن ہے کہ منتظمین حضرات یہ محسوس کریں کہ غالباً اس نے سیرت النبی دا موضوع کسے فن وچ پڑھیا نہیں، پھر نوے سرو ابھی جات دا قاعدہ شروع کر کے مینوں سمجھانا پوے، میں خود ہی کچھ گویڑا تو تخمینیاں تو اندازے تو ایک مرحلے تے پہنچن دی کوشش کیتی ہے، خدا کرے کہ سامعین دا محت نظر و فکر بھی وہ گوشہ ہوئے جڑا میں عاجز دے ذہن وچ آیا ہے، واسطے میں سیرت النبی صلی اللہ تعالی علیہ وسلم دے موضوع معنون یا عنوان نو پیش خدمت کرن واسطے
پھر خیال کیتا ہے کہ پوری شریعت محمد الرسول اللہ دا کچھ تجزیہ کر لیا جائے، ملت اسلام ملت مذہب اسلام دین اور مذہب دا کوئی گوشہ کوئی پوائنٹ کوئی پہلو کوئی پاسا کوئی جہت کوئی سمت کوئی طرف کوئی طرفہ کوئی طرفہ ایسا نہیں جس دا تعلق محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی نامی دے نال نہ ہوئے۔ تو کیا سیرت النبی دا مطلب یہی ہے کہ پورا اسلام تے پوری شریعت میں بیان کرا؟ او نہ میرے بس دی بات ہے نہ سنن والے دے بس دی بات ہے، بلکہ سٹیج تے اس وقت پوری دنیا دے معلم تے خطیب تے لیڈر کٹھے ہو جان تو انہاں دے وس دی بات بھی نہیں۔ حیرانی یہ ہے کہ موضوع دین والے لوگ اور منتخب کرن والے لوگ انہیں منہ وچوں ایک لفظ بول چھڑ دیں، چلو نہ چلے کوئی پرواہ نہیں، خاموش رہو، نہ چلے تو میں کھڑا ہو جاؤں، توجہ ہے نا بھائی۔ حالانکہ سیرت نبی صلی اللہ تعالی علیہ وسلم تسلیما کثیرا کثیرا بعدد کل ذرۃ بالف الف مرۃ الى یوم ترۃ وفرۃ وحرۃ، رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی سیرت دا موضوع تے عنوان سمجھ نہیں آندا کہ اج تک کوئی شخص متعین نہیں کر سکیا۔ کیوں؟ کہ کوئی گوشہ اسلام تے شریعت دا ایسا نہیں جسنو سنت محمد رسول اللہ دے دست خطوں تو کٹ کے تے منے تے پاسے کر کے آدمی لیا وے، حتیٰ کہ مقام حالیات ہے یا مالیات ہے، معاملات ہے، ذاتیات ہے، عوارضات ہے، حتیٰ کہ فلکیات ہے، عرشیات ہے، عرضیات ہے، لوحیات ہے، ان سمجھے عبادات ہے، اطاعات ہے، لطافات ہے، ریاضات ہے، عذابات ہے، نظامات ہے، وزایات ہے، وزالات ہے، وزارات ہے، قزامات ہے، عزوت ہے، فتوت ہے، نبوت ہے، رسالت ہے، ولایت ہے، عمایت ہے، عمایت ہے، امامت ہے، حدت ہے، جدت ہے، مشقت ہے، دقت ہے، رحبت ہے، رحابت، مبلوکت، مابلت، مدرجت، مرفعت، منفعت، منکرات، مازلات، اصوبت، نصوبت، حذاقت، فتانت، لیاقت، متانت، حدت، جدت، جہدت، وجاہت، ایک ایک گوشہ اسلام تے شریعت دا دیکھو، جب تک محمد کریم دا مقام تقدس وچ نہیں آئے گا اس وقت تک اسلام دا مقام بھی پورا نہیں ہو سکتا۔ اب سیرت آخیا جائے تو سیرت کہڑے گوشے نوں آخیا جائے؟ کائنات دے اندر اسلام تے شریعت، مذہب تے ملت، دین تے شریعت تے مقام، اس دا کوئی ایک پہلو ایک گوشہ کوئی دکھا سکتا ہے جس گوشے دا تعلق سنت تے طریقہ محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم تو باہر ہو یا الگ تھلگ ہو، ایک کنارے تے ہو، علاقت نظر ہو، علا سبیل تنزل ہو، ایک ایک جسم تے، ایک ایک روح دا مقام، ایک ایک تنزل تے تثبت دا مقام، ایک ایک حرکت تے سنت دا مقام، ایک ایک عرفت تے مقام دا مقام، ایک ایک منصب دا مقام، ایک ایک مقام دا مقام، ایک ایک منصب دا مقام، ایک ایک حرکت حرفت حزبت نسبت حزبت قدرت نسابت نسبت دا مقام، جب تک محمد کریم دی طرف نہیں پیدا ہو جاندا اس وقت تک نہ خدا دی طرفوں رضا الہی دا مقام حاصل ہوندا ہے، نہ شریعت محمد مصطفیٰ دا وجود ثابت ہوندا۔ سبحان اللہ۔ اگر سیرت النبی دا لفظ
صلی اللہ تعالی علیہ وسلم تسلیما کثیرا کثیرا عام رکھا جائے تو میرے ناقص خیال اور علم و فکر دے اندر کوئی شخص بھی قیامت تک سیرت النبی صلی اللہ علیہ وسلم بیان کرن دی طاقت نہیں رکھدا. البتہ اگر پوری شریعت اور اسلام اس دا تجزیہ اور تحلیل کیتی جائے تو ممکن ہے کہ کسی نتیجے تے پہنچ کے کوئی انسان خوشبخت انسان سیرت النبی صلی اللہ تعالی علیہ وسلم دی موضوع نو کچھ چھیڑ سکے, ورنہ پورے اسلام دا پورے مذہب دا پوری شریعت دا تجزیہ کرن دے بعد نچوڑ نکالن دے بعد کل تین چیزاں ظاہر ہوتی ہیں. کنیاں؟ ساری شریعت تے پورا مکمل اسلام اس دا تعلق انہاں تین چیزاں نال. ویسے تو اسلام اور شریعت پورا جنگل بے کنار جنگل معلوم ہوتا ہے, بے کنار سمندر معلوم ہوتا ہے. اگر نچوڑ تے ارک تے خلاصہ نکالیا جائے شریعت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دا تاکہ کچھ سیرت النبی دے عنوان دا پتہ چلے تو کل کتنی چیزاں نے. ایک ہے اللہ دی عبادت, ایک ہے محمد الرسول اللہ دی رسالت, اور تیسری چیز اولیاء اللہ دی ولایت. بولو, عبادت, رسالت, ولایت, کتنی چیزاں. چوتھی چیز شریعت وچ ہور کوئی نہیں. اگر کوئی ہے تو یا عبادت نال تعلق رسدا یا رسالت نال یا ولایت نال, ہور کوئی وکھری چیز تے الگ چیز بالکل نہیں. کوئی معاملہ کوئی مکالمہ حالات وچ معاملات وچ مقالات وچ عبادات وچ اطاعات وچ حرکات وچ صنعات وچ کوئی گوشہ تے پوائنٹ بھی ہے اس دا انہاں تینا چیزاں نال تعلق ہے یا عبادت نال یا سنت رسالت نال یا ولایت نال. چوتھی چیز کوئی نہیں. ساری شریعت دا نچوڑ تین چیزاں. اور سیرت النبی دا عنوان تلاش کرنا اس نو ہور طرح امبیک تے چڑھاؤ, ہور مزید ارک کڈو اس دا, اس دا نچوڑ. پھر عبادت دا انکار کرن والا کون, سنت دا انکار کرن والا, اولیاء اللہ دی ولایت دا انکار کرن والا. بولو, تریہا دا انکار کرے کون, دو دا کرے, ایک دا کرے. ولیاں دے منکر تے نہیں نا تسی؟ شاباش, ہاتھ کھڑا کرو جی. نہیں, انکار کر دین ولیاں دا. اور اچھا ہاتھ کھڑا کرو. ولایت دا منکر بھی آکھو کافر, رسالت دا منکر بھی آکھو, عبادت دا منکر بھی. ساری شریعت وچ یا عبادت چل دیئے یا سنت چل دیئے یا ولایت چل دیئے, اج سمجھو کہ بھیجن والا قبول کرن والا ادا پہنچان والا محمد رسول اللہ تو سن کے منن والے اولیاء اللہ. اترائی چیزن اور شریعت دا کوئی گوشہ نہ تو خالی نہیں. مگر عبادت دا حکم کتھوں آندا ہے؟ آکھو اتوں تلے. اتوں ولی دی ولایت دا حکم تلو. بولو تلو. تو درمیان اج کئی شے اے کرا امبیک تو چڑھیا, اور پھر دوسرا ارک نکل رہا ہے. خدا دی عبادت دا حکم اتو آوے تا
جانی پہلے ملاقات رسالت نال، ولی دی ولایت تلو اتا جاوے اللہ دے دربار جتانی پہلی ملاقات رسول نو مقام مرکزی حاصل ہو گیا، گویا کہ اتو اللہ دی عبادت دا حکم آوے، جے تڑی رسول پاک سنت نال تصدیق نہ کرے عبادت عبادت نہیں، ولی دی ولایت تلو اتا جاوے جے تڑی رسول دی سنت اس دی تصدیق نہ کرے ولی دی ولایت ولایت نہیں۔ معلوم ہوا جب تک رسول کریم صلی اللہ علیہ وسلم دا طریقہ درمیان میں چوے، نہ خدا دی عبادت منظور ہے نہ ولی دی ولایت منظور، ٹھیک ہے؟ اور کچھ اور کام کرو، انجے اگر پوری شریعت کے پورے اسلام کا نام اگر رکھیا جائے سیرت النبی، یا سیرت النبی مطلق بول کے آخیا جائے سیرت النبی بیان کرو، پوری شریعت وچ آندی ہے، پوری عبادت وچ آندی ہے، پوری ولایت وچ آندی ہے، پورا مذہب تے اسلام وچ آندا ہے، جے تھوڑی تجزیہ نہ کیتا جائے پتہ چلتا ہے کہ پوری شریعت دا مقام کد حاصل ہوندا ہے، جدو مقام محمد الرسول اللہ دا علم آ جائے، مقام محمد کریم دا علم نہیں آندا تے نہ کوئی سیرت معلوم ہوتی ہے نہ کوئی صورت معلوم ہو سکتی ہے۔ اور سیرت النبی دا مقام کیا ہویا کہ دسو یا محمد الرسول اللہ کیا شائع، محمد الرسول اللہ۔ اچھا دوسرا عنوان قائم کرو تاکہ پھر کچھ قرآن کی تلاوت کریے، اللہ دے پاک پیغمبر رسول انور صلی اللہ تعالی علیہ وسلم دی ایک مقام ہے تعریف دا، سنا دا، نعت خوانی دا، توصیف دا، مدح سرائی دا، ستائش دا، ساری کائنات مل کے محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی تعریف کرے، نتیجہ کیا نکلے گا؟ بخشے جان گے؟ بولو کیوں؟ تساں چھوٹے جائے لبڑو جائے تو پیر دی تعریف کرے تو بخشے جاؤ، تے محمد الرسول اللہ دی تعریف کرنے والا اج ادھورا رہے؟ سوچ کے دسو ایمان نال، محمد الرسول اللہ دی تعریف کر کے آدمی تو پھر کہے کہ میری بخشش یقینی ہو گئی ہے، کر سکتا ہے کہ نہیں؟ ہوں نہ کسی نے ہاں تو یقین ہے نہ کسی نے نہ تو یقین، تو جی ہاں بولو گے تو بھی پھنس جاؤ گے، جی نہ کرو گے تو بھی۔ سنو محمد پاک دی تعریف 14 طبق بھی مل کے کرے، تعریف کرن دے بعد اے دل وچ اگر خیال کرن کہ اسی ہن فارغ ہو گئے، اے لوگ کدے بہشت دی ہوا بھی نہیں لے سکتے۔ مقام محمد الرسول اللہ ایسا مقام ہے کہ 14 طبقے دی کائنات مل کے بھی تعریف کرے محمد دی تعریف دا حق نہیں ادا ہو سکتا۔ کیوں نہیں ہو سکتا؟ یہ دھکے پہلی نہیں بلکہ باقاعدہ قرآن و سنت کے حوالے موجود ہے، کتاب مقدس تو سنت صحیحہ صحیحہ فصیحہ وجیہ رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی ببانگے دل بلکہ با آواز تل اللہ دے پاک پیغمبر دی سنت اور شریعت دس دیئے کہ محمد الرسول اللہ دی تعریف کرنا ایک کمال نہیں، اور پھر محمد کریم دی تعریف کر کے خاموش ہو کے بیٹھ رہنا ایک کمال نہیں، محمد الرسول اللہ دی تعریف کر کے اپنا حق ادا کر لیا ایک کمال نہیں، محمد الرسول اللہ دی تعریف کر کے سبق دوش ہو جانا یہ سوال ہی سوال ہے، کمال نہیں۔ کیوں؟ اس واسطے جڑا محمد کریم دی تعریف نو مقصد سمجھدا ہے، گویا کہ اس نے یہ آخیا محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دے ایو کچھ کمال نے جڑا کچھ میں فقیر تے عاجز نے گن لین تے شمار کر لین، حالانکہ اللہ نے گر تے قانون دسیا ہے محمد الرسول اللہ دی تعریف کرنا 14 طبق دی کائنات دے بس وچ نہیں۔ سبحان اللہ، کیوں؟ وجہ کیا ہے؟ پہلے تو تسی سن دے آئے ہو نا کہ خدا دی تعریف کرن دا کسے دے اندر یارہ بھی نہیں،
ساری کائنات رل جاوے. اور قرآن مقدس کی آیت بھی ہے، لو ان ما فی الارض من شجرۃ اقلام والبحر یمدہ من بعدہ سبعۃ ابحر ما نفدت کلمات اللہ. وہ اپنے مقام تھے مگر اس کے معارض نہیں. مخلوق من حیث مخلوق، محمد الرسول اللہ کی تعریف کر کے میں کہاں جی چند دو ٹکڑے کیتا محمد الرسول اللہ دے اشارے نے، ہویا کہ نہیں ہویا؟ شابس بولو، ہویا. انگلوں وچوں محمد الرسول اللہ دے پانی دیا نہراں بہ پئیاں. نہراں چلیاں کہ نہ چلیاں؟ پیاسیاں نے پیتا کہ نہ پیتا؟ مٹھ گٹی ہوئی پتھریتیاں تے کنکریتیاں دی بھری ہوئی محمد الرسول اللہ دے ہاتھ مبارک وچ، تے کنکریاں بولیاں شہادت دے کلمے دی اظہار تے اعلان کیتا کہ نہ کیتا؟ درخت جڑا سمایت اکھڑ کے محمد الرسول اللہ دے باہر آ کے الر جلر کیتا تے قضاء حاجت محمد کریم نے کیتی کہ نہ کیتی؟ سکے خوہ وچ محمد الرسول اللہ نے لب پائی، یا ایک روایت قول دے مطابق بچیا ہوا پانی وضو دا ایک چلو بھر کے سٹیا، او کنواں سکا ہوا خشک شدہ پھر انہیں طرح رواں دواں پرا ہویا کہ نہ ہویا؟ یہ ساریاں تعریفاں محمد الرسول اللہ دیاں کر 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 کے او کچھ ہی میں کرنیاں تعریفاں جو کچھ مینوں کدوں لکھیاں معلوم ہوئیاں، کسے روایت نال پتہ چلیا، کسے آیت چوں تھوڑا جہا تقدس معلوم ہویا، کسے مولوی تو سنیا، کسے پیر تو سنیا، مگر خدا بندے قدوس دے پیغمبر کو پوچھو کہ کیا امت رل کے میری تعریف دا حق ادا کر سکتی ہے کہ نہیں؟ اللہ بھی تے اللہ دا رسول خود فرماندے کہ ساری کائنات کٹھی ہو جائے میرے پیغمبر پاک دی تعریف کرن دے اتے، تعریف کرن والے خود تے کھپ تے مک تے مر جان گے، مگر محمد الرسول اللہ دی تعریف دا حق کسے تو نہیں ادا کر سکتے. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اے ایماندارو، ہاں جی اللہ جی، او ایمان والے لوگ کیا کرو؟ میں بھی تعریف کرتا ہوں اپنے پیغمبر پاک کی، میرے فرشتے بھی تعریف کرتے ہیں میرے بعد. تمہیں بھی حکم دے رہا ہوں کہ کیا کرو؟ صلوا علیہ وسلموا تسلیما. تم بھی تعریف کرو میرے پاک پیغمبر محمد رسول اللہ کی. صحابہ کرام پوچھتے ہیں یا رسول اللہ کیف نصلی علیک، تیرا اللہ تیرا رب جو کہندا ہے تے حکم دیندا ہے، تم بھی درود پڑھو، صلوات بھیجو محمد رسول اللہ دے اتے. یا رسول اللہ جی کیف نصلی، سانو ڈھنگ دسو اسی کیویں تعریف کریے تہاڈی. توجہ ہے نا، خوب توجہ کرو. کیف نصلی علیک، ابن حبان ابن خزیمہ دونوں محدث رل کے ایک جملہ ہور بھی بنا دیں گے، کیف نصلی علیک فی صلواتنا. جب اساں اللہ دی عبادت کرنے ہاں، نماز پڑھنے ہاں، نماز دی حالت وچ وی باہر دی حالت وچ وی تہاڈے اتے کس طرح اساں صلوات بھیجیے درود بھیجیے، تسی دسو، تسی آپ دسو یا رسول اللہ جی. کیوں؟ صحابہ کرام نے محمد الرسول اللہ تو پوچھ کے تعریف کرنی سی رسول پاک دی، میں پوچھ کے تعریف کر رہا. چند دو ٹکڑے کیتے انگلائیں جو پانی دیا نہراں چلیاں خوہ سکے ہوئے رواں دوا ہوگا، میں پوچھ رہا. صحابہ کرام جڑے صاحب البیت حضرات معافی صاحب اور گھر کے مالک
تین پتا ہوتا میرے گھر کی کہڑی جنڈ کے اندر کے گوشے کے اندر کی کچھ چھپیا ہوا ہے. جی صحابہ کرام محمد کا تانا تے پیٹا اتار چڑھاؤ باطن تے ظاہر اندر تے باہر, جے پر محمد کریم کا صحابی نہیں جانتے تو تو کون ہے؟ مگر پھر بھی یہ پوچھ دیں کیفا نسلی, جناب تہاڈی تعریف کس طرح کریے؟ سبحان اللہ کیفا نسلی علیک, اللہ پاک تے تیری تعریفاں کردا ہے تے اللہ کو بھی سن کے چلو فرشتے بھی نال نال جڑے رہندے نے لگے رہندے نے. تے صلات دا کی معنی ہے؟ بخاری شریف اٹھاؤ, ابو العالیہ ریاحی کہندا سنا ہو عند الملائکہ, تمام فرشتوں کو اکٹھا کر کے اللہ پاک فرماتے ہیں سنو او نوریو تم سنو خاموشی کے ساتھ, میں اپنے محمد کی کمائیاں محمد کریم کی حرکات و سکنات محمد کریم کی تعریف گنتا ہوں, تم خاموشی سے سنتے جاؤ. اچھا صحابہ کرام پوچھ دن کیفا نسلی, کس طرح تہاڈے تے اسی درود بھیجیے, بولو کس طرح تہاڈی تعریف کریے, صلات دا کی معنی تعریف کرنا. نبی علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں تمہیں جو اللہ پاک نے فرمایا صلو, تمہاری طاقت نہیں تمہاری, تم واپس لوٹا اور کہو اللہم صل, اللہ ہماری طاقت نہیں تو آپ بھیج, اللہم بولو. ہاں جن کو پیغمبر پہ اعتماد تھا انہوں نے تو اللہ پاک کے دربار میں درخواست دائر کر دی, اور جن موذیوں کو اعتبار نہیں تھا وہ خود کہنے لگے سلام علیکہ یا حبیب. سمجھ آئی کہ نہیں؟ چوتھا طبقی کائنات مل جائے محمد رسول اللہ کی تعریف کا حق ادا, سب سے بہتر جن صورت اللہ کے پاک پیغمبر بتلاتے ہیں. او میرے ساتھیوں اللہ پاک نے جو تمہیں حکم دیا ہے کہ صلو علیہ وسلم, میرے پیغمبر پہ درود بھیجو, میرے پیغمبر کی تعریف کیجو, اللہ پاک کے پیغمبر فرماتے ہیں تمہارا کام نہیں, تمہارے بس کی بات کیوں؟ تعریف وہ کر سکتا ہے, توجہ ہے نا, تعریف وہ کر سکتا ہے جو کسی کی کمائی جانتا ہو, جو کسی کے کمالات کو گن رہا ہو, اور چودہ طبق اکٹھے ہو کے بھی مل جائے محمد کے کمالات کو اللہ ہی جانتے ہیں اور کوئی جان سکتا ہی نہیں. اللہم صل علی محمد وعلى آل محمد. اے اللہ پاک صلی علی محمد, اے اللہ تو نے ہمیں حکم دیا ہے کہ تم درود بھیجو محمد پر, ہم آپ کو یہ عرضی دیے دیتے ہیں اور کیا کہتے ہیں صلی اللہ محمد, ہمارے بس کی بات نہیں ہے, ہماری طاقت کی یہ بات نہیں ہے, آپ اپنی طاقت و قوت سے, آپ اپنے علم کی طاقت سے, قدرت کی طاقت سے, رحمت کی طاقت سے, آپ ہی خود بھیجیں درود, آپ تعریف کریں تو خود کریں. اللہ اللہ پاک فرماتے ہیں چلو ٹھیک ہے سودا ہو گیا, تسی درخواستاں دتی آؤ تو تعریف میں کیتی آواں گا, تے ایک واری جی درخواست دیو تے 7,21,000 دا ثواب تانوں نال دے دے. اللہم صل علی محمد, اللہم صل علی محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نے اس واسطے حکم دیتا, اے لوکو تہاڈے وس دی گل نہیں, جویں اللہ پاک نے تہانوں حکم دیتا کہ صلو تساں اگوں پرتا کے آکھو صلو, اللہ کہندا او صلو, بندے کہندے نے صلے, او حکم کے دے دین صلو, تعریف کرو میرے
محمد دی اگو امت کے لیے سن لے اللہ تو آخ تعریف کر او تعریفہ او کرے جیڑا کسی دیا کمائیاں جاندا ہوئے اللہ محمد دی ایک ایک حرکت دا کمال تے تو ہی جاننا ہے چودہ طبق مل کے بھی نہیں جان دے جدو جان دے نہیں تو کما حق ہو تعریف تو ہی کر سکنا ہے اور کسی دے بس نہ رہو کسی دے کوئی سور لگی کہ نہیں او ولیاں دے منکرو توجہ کر کے واؤ سارے سیرت النبی سننا آ گئے ہو اللہ جاندا سیرت النبی ہے جو نچوڑ نکلا تے پھٹھر کمبے سن تے کلیجے پھٹ جان گے اللہ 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 کتنا کمائیاں محمد پاک دیا صلی اللہ علیہ وسلم مبشرًا برسول یأتی من بعدی اسمہ احمد عیسیٰ علیہ نبینا علیہ الصلوۃ والسلام فرماندے ہیں او لوکو میرے بعد جڑی سرکار آنی میرے بعد جڑا مختار تے پسندیدہ چوڑوا آنا ہے اسمہ احمد اے احمد افعل دا سیگا ہے چلو افعل بعض افعل صرف ذاتی ہون دن بعض صفاتی ہون دن اے احمد نا ہی ہو جی اللہ نے رکھیا ہے کہ وچے صفاتی بھی ہے تے ذاتی بھی ہے اسمہ احمد ادا احمد افعل دا لفظ جڑا ہے اے ترائے چیزاں نال استعمال ہوندا ہے یا من نال ہوندا ہے یا لام نال ہوندا ہے یا اضافت نال ہوندا ہے اللہ پاک نے ایتھے کوئی استعمال وی میرے نہیں لیندی متا جے کوئی استعمال لیاواں تے میرے محمد نال کوئی رسا کرن پے جاوے کوئی پیغمبر نال رسا کرن لگ جاوے اللہ پاک فرماندا ہے او لوکو ساری کائنات 14 طبق مل جان سارے انبیاء تے اولیاء نوری تے ناری تے حجری تے شجری تے جنگلی تے کوئی تے فوکی تے فلکی تے عرشی تے لوہی تے موہی اول تے آخر تے انسا تے جنسا تے یسرا تے بسرا تے خاکی تے نوری لیلی نہاری تے حکمی تے لفظی تے روحی ساری کائنات دے 14 طبق تھلوے اتوے مل جان سارے رل کے بھی اللہ دیاں تعریفاں کرن سارے دیاں تعریفاں کیتیاں ایک پاسے مگر احمد کلے محمد نے جڑیاں تعریفاں اللہ دیاں کیتیاں او دے درجے تے شان نال کوئی کائنات وی نہیں مل سکدی احمد دا لفظ آ کے المطلق دا یطلق یراد به الفرد الکامل فرد کامل دا حمد مراد جڑا محمد رسول اللہ نے بیان کیتا ہے اللہ پاک اس واسطے اشارہ فرما دین ساری کائنات دے انبیاء ساری کائنات دے خاتے کتب دا اوتار ایک پاسے ہو کے اللہ دیاں تعریفاں کرن تعریفاں تے کھڑیاں کیتیاں نے حمد تے کھڑے بیان کیتے نے پر پورے نہیں ہوئے پورا آ کے کیتا تا احمد کیوں جنہاں نے کوئی تعریف کیتی ہے انہاں دے نال نسبت موجود ہے کیوں نوح نے جو کر کیتی ہے تو دے نال شیس دی نسبت موجود ہے شیس نے کیتی ہے تے نال پیچھے ہود دی موجود ہے ہود نے کیتی ہے تے پھر ابراہیم دی موجود ہے ابراہیم نے کیتی ہے تے پھر اسحاق دی موجود ہے سارے پیغمبراں دی جتنیاں تعریفاں اللہ دیاں کیتی ہیں سارے نال پیچھے نسبتاں نے مگر محمد پاک دا جدو وارا آیا اللہ فرماندے اگو وی نسبتاں کٹ دتیاں تے پیچھے وی خاتم النبی عدلیہ تو پچھلیاں نے سبدائی کٹ گئی 14 طبق دی کائنات مل کے جڑے اللہ دے حمد تے بیان کرے اللہ پاک دی سیتا سات تعریفاں کرے اتنے سارے رل کے نہیں کر سکدے جتنا احمد افعال دا سیگا دسدا پیا کیونکہ اللہ دے پیغمبر نے اللہ دے اگے حمد تے عاجزیاں ٹھیر بیان کیتیاں جنہاں دی حد کوئی نہیں اس واسطے اللہ نے محمد دیاں تعریف فائی او پیش کیتیاں جنہاں دی حد تے ہونا بننا نہیں کوئی سبحان اللہ سے عمل وچ ہوندی ہے نا جزا سزا اللہ فرماندے میرے پیغمبر نے جڑیاں میریاں تعریفاں کیتیاں احمد کی شاہ ہے احمد احمد من نہیں کیا احمد ال نا احمد الخلق نا اللہ فرماندا احمد
اگے بھی کوئی نسبت نہیں پیچھے بھی نہیں. کیا مطلب؟ خدا دیا تعریف بیان کرن والا، کمالات الوہیت وچ اپنی زندگی نو نچھاور کرن والا، سب تو زیادہ محمد رسول اللہ. تا عائشہ صدیقہ فرماتی ہیں رکھو رضی اللہ تعالی عنہا، کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یذکر اللہ فی کل احیان، مجھے خدا کی قسم محمد رسول اللہ کی زندگی کا ایک لمحہ بھی اللہ کے ذکر سے خالی کبھی نہیں رہا، جیندہ ایک لحظہ تے لمحہ بھی خدا دے ذکر تو خالی نہ ہوئے. اس تو ود کے تعریفاں کی ہون؟ اللہ پاک نے جزاب انہیں دیتی ہے جنہیں محمد الرسول اللہ دا ہر لمحہ تے ہر لحظہ خدا دی تعریف پہ تو گزر رہا ہے. اللہ پاک تا فرماندن کہ ایک ایک لمحے دے کمالات بھی میں جاننا ہو اور کسے رو پتا. ارا کل مدح سن نبی مقصرا، ارا کل مدح فی النبی مقصرا، وان بالغ المثنی علیہ و اکثرا، اذ اللہ وسنا بالذی هو اہلہ علیہ فما مقدار ما یمدح الورا، والا تفنن واسفی بوصفی یفن الزمان وفی ما لم یوصف. اللہ اللہ سبحان اللہ. ساری کائنات مل کے تعریفاں کرے محمد الرسول اللہ دیا، یفن الزمان، زمانہ ختم ہو جائے گا، تعریف کرن والا مادہ تے معرف تے محمد سب ختم ہو جان گے. وفیہ مالم یوسف، محمد الرسول اللہ دے وجود وچ ایک ایسا نقطہ اللہ نے رکھیا جدی تعریف سوائے اللہ دے کوئی کر سکتا. سبحان اللہ. واپس لاؤ تو واپس آؤ، آ جاؤ. رسول پاک دی تعریف کرنا یہ کوئی کمال نہیں. کیوں؟ کہ تعریف رسول پاک دی کرن دی طاقت کسے وچ بولو کرے تو کون کرے؟ اس واسطے نبی پاک دے معجزیاں دا ذکر، انگلیاں چو پانی بہن دا ذکر، نبی پاک دے مسکرات دا ذکر، نبی پاک دی صورت دا ذکر کرنا، تے ادھا نا سیرت النبی رکھنا ہے کسے جاہل دا ہی کام میں اہل علم دا کام. ماشاءاللہ. کیوں؟ او چیزاں جڑیاں محمد کریم دی تعریف وچ داخل نے، او نیل کمالات اس دی دا پرتاؤ ہے، اس وچ محمد رسول اللہ دا اپنا حصہ نہیں. کمال اس چیز دا نام ہے جڑی محمد پاک دی ذاتی چیز ہے. جدو ذات محمد وچ او چیز ترسو ہوندی ہے، اس دا نام پھر سیرت محمد رسول اللہ بن جاتا. کوئی بھی سورت کی تعریف کرے نبی پاک دی، یہ سورت محمد الرسول اللہ نے اپنی آپ بنائی ہے یا کسی اور بنائی ہے؟ بولو. مت موت آ ونجے، اللہ پاک فرمایا ہے اے نظریے آئندہ واسطے غلط قرار دیتے گئے، مٹا دیو اپنے سینے تو، ما محمد الا رسول. اللہ اللہ. جہاد دے میدان وچ محمد پاک دا فوت ہو جانا اے کوئی قانون الوہیت دے خلاف ہے؟ کیا خدا دا جز آ گیا محمد وچ؟ قد خلط خلط محمد رسول ہے، ما محمد الا رسول، تے جڑا نہیں مردا او دے وچ عاجزی نہیں ہوندی، تے جے دے وچ عاجزی ہوندی اس تے موت ضروری آندی ہے. جڑا مر نہیں سکدا او عاجز نہیں، جڑا عاجز نہیں او رسول نہیں بن سکدا. اللہ اللہ. حالت پیغمبر دی، پیغمبر دی بول، پیغمبر پاک دے، پاک دے سنو بول دو ترا، سنو گے او نار دی ٹوپی والا بھائی؟ ہاں جی ہاں جی. ذاتی طور پہ جڑی حالت آئی ہے محمد پاک تے، اتھے سیرت تیار ہوتی ہے. وہ جی حالت نو من لینا، آخو یہ سیرت محمد رسول اللہ دا من لینا. جڑے بول محمد پاک دی زبان پاک وچ آئے انہاں بولاں نو من لینا، یہ ہے سیرت محمد رسول اللہ نو من لینا. لوگ آ گئے مکے والے، کہندے ہیں جی فاطمہ دے ماتا ہے دونا، ان کنت من الصادقین، لیا کتھے عذاب، لیا
اسی نہیں او من دے اسی ساتنا بما تعدنا اے جڑیاں تمکیاں دن رات دن کیوں آیا عذاب آیا آیا فاتنا لیا نا ان کنت من الصادقین جو سچے دل اللہ ایمان نال دسو مینوں ہن کوئی آدمی کھڑا ہو کے ایتھے آکھے تے جے کر سچا ہے نا تے تو ایک آیت قرآن بھی پڑھ جی میں ہوا سچا تے قرآن نال مینو تعلق ہوئے تے میرے تے پڑھنا فرض ہے کہ نہیں ہے کہ میں کی آکھاں یوں پدوں کر چھڈاں کیویں بھائی بڑے پیسے لگ دے پڑھن دے سمجھ آتی پی ہاں سارے کھانے آ گئے نا کھیلنی نہیں آئی بچے کی کرنا یہ کار پوی کہ وہ ختم نہیں پڑھنا چودھری صاحب کا جی گھوڑے والی چوکری بھری ہوں سنبھالتا پیا ہاں بھائی دودھ آ گیا کھیرنی آ گئی بھائی وہ پلے آ گئے تو بلے آ گئے تو ہلے آ گئے تو گلے آ گئے تو ڈٹ پلے آ گئے سارے سنبھال کے ایویں جی معلوم ہوتا ہے کہ کر سی تو ایک کر کے اگاڑ رہے ہیں وصول کرتا پہ ہوں کی کرتا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ما محمد الا رسول ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللهم صل علی محمد پڑھ دیا پڑھنے کئی آیت کتھوں پڑھی کئی کتھوں پڑھی کئی کتھوں پڑھی کیا کیا پھر چپ کر گیا قرآن پڑھ کے نا ہن پوچھیا اتو بولیا متلی متلی کہہ جی 14 سپارے مولوی جی تہاڈے ملک کیتے اگوں اسا کیا جھپک تو ہاں جی 13 سپارے تہاڈے اسور کیا مولوی جی ہاں جی ہڑپ تو ہاں جی 5 سپارے جی قبیل تو یہ نام مراد ختم پڑ رہا ہے تو ایجاب قبول نکاح دا کر رہا ہے سارا کچھ وصول کر کے کہندا ہے جی ہاں جی جھپک تو جمعیہ کلامکم و ہڑپ تو جمعیہ توامکم مردود خاتے نہ درود کر دے مردود ویکھو قرآن دی پڑھنی ویکھو چیزاں ویکھو اگا میت ویکھو او جیڑا بندہ موئے نالو نہیں رہندا او جیندے خدا تے کدن وسا کردا ہے اللہ پاک فرماندا چنگا موئے دیاں تو ہڈیاں چونڈ رہیا ہے جے میں تینوں اس دیاں ہڈیاں چٹا چٹا کے تے مٹیاں قبراں دیاں چٹا چٹا کے نا چٹا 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 کے تے چٹا کے نہ چٹا کے چٹا کے نہ چٹا کے تے تو پھر آکھی نہ جویں مرضی آئی قرآن پڑھتا ہے تو اتھے جتھے معلوم ہوئے کچھ مل گئے محمد الرسول اللہ قرآن پڑھتا ہے اتھے جتھے پتھر ملے محمد پاک دی سیرت محمد کریم اتھے بولتا ہے قرآن پاک نال جتھے جواب پتھرا نال ملے اے اتھے بولتا ہے جتھے اگوں پراتا نال ملے کوئی سر پئیے ہاں بابا قرآن کی اونج کر کے تو مننے تے بیان کریں تے بادشاہ چھتر پڑھ ہاں پولے لگے نے پتھر مارن لوگ محمد الرسول اللہ نو تے پتھراں نال چوٹیا ظالماں تے کمال اے ہے کہ جو جو پتھر زیادہ لگے انے انے محمد الرسول اللہ دا قرآن مقدس دی تلاوت مچے اللہ فاتنا بما تعدنا ان کنت من الصادقین لیا محمد او کتھے جڑا عذاب جوڑ کے رکھے ہوئے اللہ پاک دے پاک پیغمبر جواب دین دن او میاں توجہ ہے نا او کہن دن لیا عذاب ہن ویکھو پیغمبر دی سیرت پیغمبر دے بول کے دے مٹھے اللہ اعتبار سی اللہ پاک نو محمد رسول اللہ دے ہوٹھاں تے جدو محمد پاک اپنے ہوٹھاں نو حرکت دیندے سن تے اللہ پاک فرماندا سی وکیل ہی یا رب او میرے پاک پیغمبر دے ہوٹھاں ہلایاں دی مینوں تسلی اے دے سچے ہوٹھ محمد رسول اللہ دے اے دے پکے
تو ہتے تے سچے تے سچے بول محمد رسول اللہ دے بول بولے محمد پاک اتو تول تولے اللہ پاک گلہ محمد کرے ہوٹ محمد ہلائے تے قرآن اللہ پاک بنائے اللہ دے پاک پیغمبر اگو جواب دین دن او کہن دن کتھے ہی عذاب نبی پاک فرما دین انما العلم عند اللہ او لوگو کدو آنا عذاب ادا علم میرے کول نہیں توجہ کرو تو کہیں دے کول عند اللہ ما ولدی ما تستعجلون به منو اللہ دی قسم میرے کول نہیں او عذاب جدا مطالبہ تسی کر رہے ہو لو ان عندی ما تستعجلون به لقضی الامر بینی و بینکم ثم لا تنظرون لو ان عندی ما تستعجلون به مینوں اللہ دی قسم جے میرے کول ہوندا میرا اختیار ہوندا میرے وس وچ ہوندا تے جویں تساں دعا کے چگا کھٹ دیو چاگا کر دیو آ کے چیاں وٹ کے کہندے کتھے ہی لیا اللہ پاک دی قسم میں محمد جے کر اپنے کول طاقت میرے کول ہوندی جے میرے کول ہوندا تے سن لا تنظر ہوں تھوڑی میں تاری تھان لا کے پٹھی کھل لا کے نکریشن مار کے منوا لیا ہوں گا پر میں کی کرا انما العلم عند اللہ میں محمد اللہ دی قسم کر کے کہنا کسے نو مار دینا کسے تے ناراض ہونا کسے نو بھوکا کرنا کسے نو رجا کرنا یہ طاقت بھی تے علم بھی دونوں میرے اللہ دے کول میرے پاس نہیں سچے بولنے محمد رسول اللہ جی بلا اے گلا سن کے کوئی حلالی متفا کہہ سکتا ہے کہ محمد پاک دی سورو پکار کریے مشکل کشا ہوندے نے حاجت روا ہوندے نے حاضر ناظر ہوندے نے غائب دان ہوندے نے پر سیرت محمد رسول اللہ دا تقدس جس نے پامال کیتا ہے جس نے بھی یکا تک محمد رسول اللہ دے او اصل کمال دی آ کے پامالی کیتی ہے او اپنے آپ نو کہندا ہے عاشق رسول تے رسول کریم دا مقام دیکھو نبی پاک فرما دے میرے کمالات تے اتھوں شروع ہوندے نے جتھے میری حالتاں شروع ہوندے نے یا میری آیاتاں شروع اللہ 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 دے پاک پیغمبر فرمانے لا توجہ ہے لا اقول لکم اندی خزائن اللہ ولا اقول لكم عندي خزائن الله ولا اعلم الغيب ولا اقول لكم اني ملك او دو منو اللہ دی قسم میں کدے کوڑا دعویٰ نہیں کرنا لوگ تے کہندے نے ساڈے حضرت صاحب دی اللہ دے خزانے وچ موٹھے اللہ دے جویں پولی تانی نو کھچ لیندا ہے انہی حضرت جی تھوڑا جا تن کن چاہتے تو کڑ کڑ ہوندی ہے اللہ دے خزانے دی اللہ دے پیغمبر فرمانے لا اقول لکم اندی خزائن اللہ او لوکو اے کورے ساجانی بے ایمانا دیاں گلہ ہونیاں میں محمد سچے دیاں تے گلہ بھی سچیاں ہوندیاں میں تے جم دیاں لا کے مردیاں تک کے کدے بھی نہیں کہنا کہ لوکو اللہ دے خزانے میرے قبضے وچ نے نہیں نہیں لا عالم الغیبا تے اے وی دعویٰ میں پورا کدے نہیں کرنا کہ میں غیب دانا تے اے وی میں نہیں آکھنا کہ میں بشر نہیں تے میں نورا لا اقول لکم انی ملک اللہ پاک نے دو قوم چ رسول بنائے کنیاں قوم چ کیڑے
اللہ یستفی من الملائکت رسلا ومن الناس، یا فرشتیاں وچوں تے یا یا کہندے وچوں انساناں وچوں جنہاں وچوں اللہ فرماندا جنہاں وچوں میں نہیں بنایا، نہیں بنایا جنہاں وچوں، او بولو جنہاں وچوں میں رسول، رسول پاک فرماتے ہیں لا اقول لکم انی ملک، تے نوریاں فرشتیاں چوں میں نہیں بندا، جنہاں چوں اللہ فرماندا میں نہیں بنایا، نوریاں چوں محمد فرماندا میں نہیں بندا، تے بشر وچوں اے نہیں مندے تے نبی جاوے کتھے؟ کو پتہ لگا ہے؟ اے کہندے نہیں جی نہیں، نور میں نور اللہ، کیوں کیوں محمد رسول اللہ دی بولی تے نہیں اعتبار، تے پھر یہ کیوں نہیں کہندا کہ محمد دے تاج نو میں ہلا چھڈیا، محمد دی سیرت تے تاج، محمد دے ناز دیا لیرا کر چھڈیاں، او کملیا محمد دا ناز تے ہے اج جی تے، محمد دے ناز تے ہے حقیقت تے، محمد دا ناز تے ہے حالت تے، محمد دی سیرت تے ہے بولا تے، تو محمد دی حال نو بھی نہیں منیا، محمد دی کال نو بھی نہیں منیا، تو ہے کیڑی بلا؟ کوئی سو روپئے نہیں، اللہ فرماندا جنہ چ میں نہیں بناواں، میں نہیں بنا، نبی پاک فرماندا نوریوں چ میں نہیں بندا، میں نہیں بندا، ہے تے بشر دی واری تے جی جی کوالا تے نہیں، اللہ ہی جانے کون بشر ہے، اللہ ہی جانے، دین آ گیا جے کنجراں تے، پر کنجراں دے ہتھے، سنیا نے چاچے کنجر نو، چاچے کنجر نو پہلو تو کی کہندا، آدمی ہے بے نظیر، آدمی ہے بے نظیر کہندا نا، سنیا ہی نہیں، ہاں میرے نہا سن دے، آدمی ہے بے نظیر، آدمی ہے شیطان اگو کہندا ہے کہندا پلید دیا پترا تینوں ہن تھوڑی کھواندا پی رہے ہاں پلاندا پی رہے ہاں تے پھر میرا مکالا کر چھڈیا ہی کیوں اکھے جی تو جو کہندا بیٹھا آدمی ہے بے نظیر آدمی ہے وہ کہندا پھر اچھا جی اللہ ہی جانے کون بشر ہے اللہ ہی جانے کون بشر شیطان کہنا واہ پترا واہ ہوں نمک حلالی بنیا سمجھیا اگے آ تاپ کر کے ویکھی کدے پارے کر گیا سی نام مرادا تینوں اس واسطے تے کھوایا پوایا بے تو آنکھ منڈو آدمی ہے ہی نہیں اے نبی دی سیرت دے عاشق نے اللہ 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 کوئی توجہ ہے خیال کریو میں قرآن ہن شروع کرنا انشاءاللہ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ دا کمال کتھوں شروع ہوندا ہے جتھوں محمد دی زبان ہلے کمال کتھوں شروع ہوندا ہے جتھوں محمد دی جان محمد رسول اللہ دا جسم و جان وجود محمد پاک دے دی حالت جتھوں شروع ہوئے جتھوں زبان محمد رسول اللہ دی چلے اتھوں سیرت تے کردار محمد دا چلدا ہے تے جڑا محمد دی حالت دا انکار کرے محمد دی مقالت دا انکار کرے او ایں سمجھے کہ میں پوری کائنات دا انکار کیتا ہے جڑیاں چیزاں نوں تو مننا ہے او تے محمد دے کمال نہیں او تے کہندے کمال نہیں تے اللہ دے کمال دے محمد الرسول اللہ دا کمال تے کتھے شروع ہوندا ہے جتھے زبان حل پئی محمد الرسول اللہ توجہ کر اللہ دا پیغمبر فرماندا ہے اللہم انی عبدک و ابن عبدک ابن عبدک ابن امتک ناصیتی بیدک ماذن فی حکمک عدل فی قضاؤک اللہم عبیدک بفنائک سائلک بفنائک فقیرک بفنائک عرفات میدان سن اللہم انی عبدک المذنب الباعث الفقیر المستغیث المستجیر المقر المعترف بذنبی اسألک مسألۃ المسکین وابتہل الیک ابتہال المذنب الذلیل بعض ایڈے لفظ بولے محمد پاک دی سیرت نے کہ وہ ترجمہ کرنے نو دل نہیں کرتا اللہم انی عبدک اے میرا اللہ میں تیرا بندہ میں تیرا
بندے دا مانا کی ہوندا ہے؟ بندگی ہے کہ بندگی دا کی مانا ہوندا ہے؟ عبادت دا کی مانا ہے؟ آج دا کی مانا ہے؟ بس لم یبوچ مانا او کرو کملو جی، تھے رکو نہیں. العبد من لا یملک شیئا، او بندہ او ہوندا جڑا اپنے وجود دے کمال دا بھی مالک نہ ہوئے. وجود بال جی چٹا کرن تے آوے تے پھوکیا نال کالا نہیں ہوندا. جے تے وجود اقبال نو کالا رکھے تے پھوکیاں تے چٹکلیاں نال چٹا نہیں ہوندا. جدوں کالے ہوندے کسے دے پھوکے پھاکے تو چٹے نہیں ہوندے. جدوں چٹے ہو جان تیریا خزاباں نال وی کالے نہیں ہوندے. العبد باللہ یملک شیئا، او بندہ او ہوندا ہے جڑا اپنے وجود دے رونگٹے دا وی مالک نہ ہوئے. حجاب لگاندے ہو کہ نہیں؟ تیسرے دڑے پھر وچوں سڈے نکلے ہوئے. اللہ فرماندا ہے ہن تے مکالا نہ مل چھڈ دے، ونج آکھو ہی ڈھگے کو کالا نہ کر تو بگے کو. اوڑے کہ ایک دن مرنا ہی، منہ کیوں کالا کرنا؟ اللہ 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 پاک دی قدرت دا شاہکار، ایک وال تیرے وجود دے اُتے. اللہ پاک فرماندا ہے، اللہ دا پیغمبر اعلان کر کے کہندے، انی عبدک، او میرا اللہ میں تیرا ایو دیا عاجز بندہ جنوں اپنے وجود دے والا تے دی قدرت کوئی نہیں. اپنے وال تے بھی طاقت نہیں، تو پونے چھ سیر دا گھر ہویا متلی منگنا ہے پیا، اجے بھی تینوں شرم تے حیا. انی عبدک ابن عبدی کا، اللہ میں بھی بندہ تے میرا پیو بھی بندہ، ابن عمت کا میری ماں بھی بندہ. اللہ ناسیتی دیاد کا، میرا متھا تیری ہاتھ وچ. کیا مطلب؟ میری قسمت تیرے ہاتھ وچ، مرضی پوی تے مودا سٹ دیں تے سیدھا ہون دی طاقت نہیں. جے مرضی پوی تے اتانا سٹ دیں مودے ہون دی طاقت نہیں. ناسیتی دیاد کا مازن سیا حکم کا، جڑا حکم تو فیصلہ میری قسمت دا لکھنا سی وہ پہلے لکھیا جا چکا ہے، ہر میں رونا تھی بدل نہیں سکتا. مازن گزر چکا، عدل فی قضا کا، اللہ جے تو مینوں رواونا لکھیا میری قسمت وچ تے عدل سونا لکھیا. اللہ جے مینوں یارہ یارہ دن میرے گھر وچ چولہے چ بھا نہ بلے، اگ نہ بلے، تے میں بھکھے پیٹ رواں تے اے لکھی میری تقدیر وچ تے عدل، بڑا انصاف کیتا ہی تینوں بے انصاف آکھے کو. اللہ عدل فی قضا، تے تے فوراً ناراض ہو پیندا. ایک سال اگر آمدنی تھوڑی ہوئے نا تو حساب کر دیا یار اس واری تک کہ دربار دی آمدنی گھٹ نہیں گئی اگے تو، گولک دا تالا تا کسے نے تروڑ لیا. کوئی پوچھے مورکھا تیرا تے پیر ایسی مشکل کشا، تو اتنے جڑی سندوکری رکھی انہوں تالا مار کے رکھے ہوئے، یہ تیری سندوکری جو پیر آپ قبر چ نکل کے لکا لینا یا دوسرے چوراں دا خطرہ ہی؟ جی دوسرے چوراں دا خطرہ ہے تو واہ، جڑا اپنے سندوکڑی دے پیسے نہیں محفوظ کرے گا ساڈی ٹنگ کدو بن سکتا ہے؟ اے پھر بھی کہندا لالا یار میاں لے دانا تے ڈوبی ہوئی تر جائیں. خدا جانے اس اللہ دے رسول دی سیرت نو سمجھیا کی ہے؟ یہ بھی کہہ سکتا ہے کہ میں عاشق ہاں محمد الرسول اللہ دا، جس نے نہ محمد دی زبان تے اعتبار کیتا ہے، نہ محمد دی حالت تے اعتبار کیتا ہے، نہ محمد دی بھوک تے اعتبار کیتا ہے، نہ محمد دی پیاس تے، نہ محمد دی خون تے، نہ محمد دی درد تے، نہ محمد دی حرکت تے، نہ محمد دی جسد تے، نہ محمد دی سنت تے، نہ محمد دی ہجرت تے، نہ محمد دی ہجرت تے، نہ محمد دی صوت تے، نہ محمد دی فوت تے، نہ محمد دی موت تے، نہ محمد دی نیند تے، نہ محمد دی معین تے، نہ محمد دی مقام تے، نہ محمد دی جوان تے، نہ محمد دی جہان تے، نہ محمد دی قرآن تے، نہ محمد دی زبان تے، نہ محمد دی اعلان تے. خدا جانے اے امت بنیا کہڑے نبی دی اے، او جڑے نبی دی امت تینوں مینوں بننا ضروری سی، او دے واسطے تے لازمی سی پیغمبر دی سیرت تے عمل کرنا. پیغمبر دی سیرت شروع ہوندی اے حالت نال یا پیغمبر دی مقالت نال؟ نہ تو پیغمبر دی حالت نوں منیا تے نہ پیغمبر دی مقال نوں منیا.
جلسے رچاندا کیسا سیرت النبی تے سیرت النبی دا کی ہوندا ہے حضرت جابر دے دو بیٹے مر گئے نبی پاک نے فرمایا پھوکا مار کے ہونے بچا لاں گا سیرت بیان سیرت بیان ہوئے کہ پتھر پہاڑا دے بھی ٹوٹ جان پتھر سات مار کے پتھر تے ٹکڑے ٹکڑے ہو جائے مگر محمد دے دل وچ جلال الہی کدے ختم نہ ہو سکے سیرت انج تیار ہو اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ انی عبد کل مذنب الباعث الفقیر او میرا اللہ انی عبد کا میں تیرا بندہ مذنب میرے کول بھول چک ہو جاندی ہے باعث مینو بھوک لگ دیئے تکلیف آدیے الفقیر میں محتاج مقر المعترف بذنبی میں اقرار کرنا کہ میرے کول غلطیاں ہو جاندیاں اچھا اللہ غلطیاں ول نہ ویکھی اسالو کا مسالہ تل مسکین و ابتہلو الیک ابتہال المظلم بذلیل میں مسکینہ طرح ہاتھ پھیلا کے تیرے کولو مانگ رہا تے میں عاجزہ طرح تیرے سامنے ہاتھ پھیلا کے جھجلیاں منتا کر رہا اللہم عبیدو کا بے فنائے کا میں نو اللہ ایک واری تے عبد آکھے آئے مگر بیت اللہ بھی چھانت اللہ محمد رسول اللہ انتے اس ویلے اللہ دا جلال زیادہ غالب آگیا ہے اس ویلے کی فرما دن عبیدو کا بے فنائے کا اگر فرما دن عبدو کا ہن کہن دن عبیدو کا او میاں تیریاں میریاں بولیاں دے وچتے ہوندہ ہے ایک ہوندہ ہے بندہ تے ایک ہوندہ ہے بندڑو ایک ہوندہ ہے اللہ دا پیغمبر فرماندا ہے پہلے آ فرماندے ہیں عبدو کا ہن جڑے لے اللہ دا جلال زیادہ غالب آیا فرماندے ہیں اللہم انی عبیدو کا بے فنائے کا تیرا بندہ میں تے ادب دے لحاظ نال کہنا ہویا نہ بندڑو تو نہیں آ سکدا نبی پاک فرماندے ہیں عبیدو کا میں تیرا بندہ کتھے آیا کھلاں تیرے بیت اللہ دی چھاں تلے آیا کھلاں جویں سائل آ کے متمولین دے دروازیاں تو کن دن اللہ میں تیرے دروازے تو منگن پنن واسطے آ گیا فقیروں کا بے فنائے کا میں تیرے دردا منگتا تے سائل بن کے آ گیا حقیروں کا عبیدوں کا بے فنائے کا سائلوں کا بے فنائے کا اللہم لا مانع لما آتیتا جے تو کسے نو دے دے 14 طبق رل کے لیے نو منع نہیں کر سکدے ولا مانع لما آتیتا جے تو کسے کو لو منع کر دے تے 14 طبق وی رل کے نہیں دے سکدے لا ينفع الجد کل جد اللہ پاک وڈے تو وڈا بزرگ نہیں کوئی ہوئے نبی ہوئے فرشتہ ہوئے ولی ہوئے غوث کو تو مدال اوتار ہوئے لا ينفع جے تو کسے دے پکڑن دا ارادہ کرے چاہتا وڈی تو وڈی جد تے بزرگی والا بھی وچ آ کے دخل نہیں دے سکدا تے اس دا کمال ویکھو کہندے نے بڈڑی مائی آئی تے آ کے کہندی حضرت پیر جی 75 سال دا میں ہو گئی ہاں بڈی تے مینوں پتر کوئی نہیں جڑیا حضرت تیر جی کہندن اے بی بی ٹھہر جا افسوس میں تقدیر چ جھاتی ماری ہے تیرے نام دا پتر کوئی نہیں لکھیا آیا او مائی پیچھے مڑ پئی روندی جاندی کھاندی پیچھے آیا ترس حضرت صاحب نو تے حملی لئی انو سدیا آ مائی پیچھے واپس مڑیا مڑ آئی تے کہندن ٹھہر جا میں تقدیر وچ ایک گھوچا مار کے ایک پتر تیرے ناں دا رکھ چھڈیا ہے ہن دوسرا نہ پئی منگی او خیال کرو بندیا اے حال کیتا ہویا انہاں ظالماں نے پیغمبر محمد رسول اللہ دی سیرت دا اللہ دے پاک پیغمبر اتے تقدیراں وچ لکھ دے پئے تے محمد رسول اللہ دی جھولی وچ 17 مہینے دا ابراہیم پتر محمد رسول اللہ دا جدے بارے وچ محمد پاک فرماندے ہیں لو آس ابراہیم لکان نبیاں بعدی ولکن لا نبی بعدی انا خاتم النبیین او لوگو جے مینوں اللہ پاک دی قسم ہے میرا ابراہیم جے جیندا رہندا میرے بعد نبی بندا پر جڑا اللہ پاک نے مار لیا ہے اس واسطے ماریا جو میرے بعد نبی کوئی نہیں آ سکدا اللہ دے پاک پیغمبر اپنے بیٹے ابراہیم 17 مہینیاں دے نوں گود وچ لے کے بیٹھن تے پیار بیٹھے کردے نے تے نال نال پیاریاں گلاں کر کے کہندے نے ابراہیم جے اللہ کرے تو جیندا رہویں تے میں وی خوشیاں کراں جو میرا پتر
بھی وارث موجود ہے. اللہ دے پاک پیغمبر دی ایسیاں گلاں کرنیاں, اس ویلے بچے نو زیادہ تکلیف شدت نال ہو گئی, سسکیاں لیندا لیا ون نفس تتقاقات نفس. اللہ دے پاک پیغمبر دیاں ہنجو کلے آئیں تے بچے دا روح اتے پرواز کر گیا. او گوڑے نال پیاریا پیار پائے نال جان دا کسے چھڈاونا نہیں, ایویں وید حکیم نو ٹول دے دکھ مرن دا کسے ہٹاونا نہیں. گول گول کے دیو دا لکھ پڑیاں جاندی روح نو کسے اٹکاونا نہیں. پوچھدا پھرے تو پاندیاں پنڈتاں تو دن مرن دا کسے بتلاونا نہیں. اللہ دے پاک پیغمبر اپنی گود وچ اپنا میت بیٹا 17 مہینیاں دا لے کے بیٹھن تے کے بیٹھے آ دین. العین تدما رواہ البخاری, العین تدما والقلب یحزن ولا نقول ما یستر ربا انا علی فراقک یا ابراہیم لمحزون. اے ابراہیم میری اکھی ہمیشہ روندیاں رہسن تے دل میرا ہمیشہ غم دے دکھاٹ وچ دکھدا رہنا ہے. ولا نقول ما یستر ربا, زبان میری تے ٹھپا چپ دے متا کوئی لفظ بولنا تے اللہ دے دربار وچ بے صدریاں بندیاں وچ محمد دا نام نہ لکھی وے. میں اس واسطے چپ کیتی بیٹھا مکدی چکدی گل کراں میرا ابراہیم لالا انا علی فراقک یا ابراہیم لمحزون. او بے تا زندگی دے گزر دے ویسن پر تیرا غم میرے دل چکدا ہی نہیں ونجنا. اے تنوے سرو گوچے مار کے لکھوائی بیٹھا ہے کہ محمد کریم دا پلیا پوسا بچڑا دی جھولی چ ٹر گیا. کون ہوں پتو رام جڑا کہ میں سیرت محمد سے عمل کرنے والا. محمد کریم کی جھولی چو لال گلال پتر تر ویندا ہے تے محمد پاک صلی اللہ علیہ وسلم یہ فرما دین انا للہ و انا الیہ راجعون. او میاں او جتنا کچھ کائنات دے اندر موجود ہے جڑا کچھ موجود ہے اے میاں ساری تاکید دے تلے پھٹے تلے اللہ پاک نے رکھ دیتا ہے. جدو مرضی پوے اتلے پھٹے تے لے جاوے مال ادا اپنا سانو درد کیڑا. اللہ اللہ دے پاک پیغمبر دی سیرت کتھوں شروع ہوندی ہے؟ کتھوں پیغمبر دا کردار شروع ہوندا ہے بولو. تے پیغمبر دا کردار دو چیزاں تو ہوندا ہے, پیغمبر دی زبان پاک نال, پیغمبر دی حالت پاک نال. پیغمبر دی حالت دیکھو کس مقام دے اوتے, پیغمبر دی مقالت دیکھو. پیغمبر دی زبان چلدی ہے تے خدا دی آن رحمت, پیغمبر دی حالت آندی ہے تے خدا دی آن رحمت. جدوں دو مقام مل دین تے بندی یہ سیرت. جدوں اس سیرت دا احترام تے عزت امت دے دل وچ ہوندا ہے تے صحیح مان وچ امت اجابت بندی ہے. اللہ پاک نے اس واسطے اللہ دے پاک پیغمبر دی ذریعے بات جڑی کروائیے اس وچ دو ٹوک فیصلہ کیڑا الاجزو فخری الاجزو. او لوکو میں جتنا اچا بن جاواں مینوں فخر کیڑی گل وچ؟ توجہ کریا ہے اول من یفتح له باب الجنہ, میں پہلا بندہ جس تو پہلے بہشت دا دروازہ نہیں کھلنا. جس تو پہلے بہشت دا دروازہ نہیں کھولیا جانا. او لوکو میری ایڈی شان ہے پر میں محمد نو ایڈے تے فخر کوئی نہیں. الا اول من ینشق عنہ القبر, میں پہلا انسان ہونا ہے جائے سب تو پہلے قبر پاک وچوں اٹھنا ہے. میتھوں پہلے کسے نے نہیں اٹھنا. انل حاشرو انل آکبو یحشر الناس والا قدمی, میرے قدم تے چل کے لوگ آنا ہے. سارے نبی تے ولی پچھوں لگے ہوئے ہون, جن چڑی ہوئی تے اگوں سہرا ساری کائنات دا محمد پاک ہونا ہے. مگر اے دے باوجود اللہ دے پیغمبر فرماندے لا فخرا, مینوں فخر کوئی نہیں. انا سید ولد آدم ولا فخرا, او لوگو او میں ساری آدم علیہ السلام دی اولاد دا سردار ہاں پر مینوں اللہ دی قسم ہے مینوں اے دے تے فخر کوئی نہیں. انا الاول الاخر انا السابقون الاولون الاخرون, او سا دنیا دے وچ تے چھیکڑی نمبر ہے میرا مگر دن قیامت دے اول نمبر ہونا ہے میرا. سارے پیغمبر وی میرے قدماں تے ٹر کے آن گے پر ولا فخرا, مینوں فخر کوئی نہیں. اے
اللہ دے پاک پیغمبر ہو آپ دسو کیڑی گل تے تانوں فخر ہے؟ اللہ دے پیغمبر دس دین ال عجز و فخری او کمزوری تے محتاجی نال میں محمد تراوت جاندا ہے جتھے عاجزی آ جاوے جتھے بھوک آ جاوے جتھے پیاس آ جاوے جتھے ہجرت آ جاوے جتھے دند شہید ہو جان ساری ساری کائنات وجود دی جتھے جوکھاں وچ پے جاوے تے اوکھی منزلاں طے کرے جتھے ساریاں تکلیفاں آ جان جدوں تکلیفاں چ وی ہندا تے اس ویلے وڈا مزہ آندا ہے رب تے کھاون والے اتنا شکر نہیں لذت نال کردے جتنا بھوکے پیٹ والے رب نو یاد کردے محمد سونے دے بعد اج تینوں کیڑی چیز نے روایا حضرت منا فاطمہ حضرت عائشہ صدیقہ رضوان اللہ تعالی عنہ فرماندیاں فذکرت کا ما کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی حالت وفارا کہا دنیا او میاں میں اس حالت نو دیکھ کے یاد کر کے رو رہی ہوں جڑی حالت وچ محمد رسول اللہ دنیا نو چھوڑ گئے دنیا نو آ گیا صوفی صوفی اوری تعلق توڑ گئے زکر تما کان رسول اللہ دے فی حالت دنیا وفارق علیہ دنیا رسول اللہ میں اس حالت نو یاد کر کے رو رہی ہوں جڑی حالت وچ محمد پاک نے دنیا نو چھڈ دیتا دنیا نو دنیا نو چھوڑ گئے بولے نا دنیا نو تے کتھے گئے او کتھے گئے تھوڑا جا لاوا ٹھوکر چنگی ول کر کے کہ تھوڑی جی اجے تو قرآن دا سلسلہ آنا ہے نا اجے تو سیرت دا موڈی پہ بننے آنا چوری جگہ تو پہنچ گئے محمد رسول اللہ تو جو یاد کر کے رو رہی کتھے پہنچ گئے محمد سونے مائی صاحبہ فرما دیا مائی صاحبہ فرما دیا اقول لکا کما قال ہوا میں تے وہ کچھ کہنا ہے جڑا کچھ میرا محبوب خود آکھ کے گیا اے جاندے والی جڑا آکھ فرمایا محمد پاک نے کہ میں اتھے چلیا میں تے اوہ کو جی آکھ سکنی ہاں پترا میں تے زیادہ نہیں اما جی اوہ کو جی دس دے اکھے میرا محمد محبوب آخری ویلے میں دس کے گیا الحکنی بالرفیق الاعلی الحکنی بالرفیق الاعلی اے اللہ میں ہوں اتھے تلویاں دی سنگت منظور کوئی نہیں رفیق الاعلی آکھو ہم جماعت الانبیاء الذین یسکنون اعلی الین شاہ ولی اللہ مصطفیٰ دی شرح دے اندر موتا دی شرح دے اندر ہم جماعت الانبیاء الذین یسکنون اعلی الین اللہ مینوں تلویاں دی سنگت منظور کوئی نہیں میں تاں اتھے وجنا جتھے اعلی الین بخاری شریف دے اندر باب وفات النبی حضرت فاطمہ تو دس کتھے گیا تیرا ابا جان ہو گیا صوفی مار دے سرے چ صوفیاں دیا ٹکورا ہونی ہے پترا ہونا دندے ٹکانا دیو صوفی بھی شک خسک جاؤ میں انشاءاللہ تے تروپے پھرنے نہ جو تسی آ سیرت پیغمبر نو ترکایا ہے اٹھے سیدھے تو مت برے بدنام کر کے سنو فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا تسی دسو جی کتھے گئے ابا جان تیرے حضرت فاطمہ فرما دیا نے وا آبا تا
لا جبریلا ننا من جنت الفردوس مآوا. بخاری شریف حضرت فاطمہ فرما دی او جبریلا اج تو آندو تے میں غریبنی تینو دس دی کہ میرا ابا کتھے پہنچ گئی. لا جبریلا ننا جبریل ہن آن دی تکلیف نہ کری میرا بابا کتھے من جنت الفردوس مآوا. میرے بابے دا ٹکانا جنت فردوس بن گیا. رسول پاک جی جڑے ٹکانے چ تساں موت دے بعد جانا ہے دسو کی ہو جی شکل ہوندی. نبی پاک فرماندے نے فو کہو عرش الرحمان. سارے تو پہلے بہشت چ مومنا دی حویلی ہے, اس دے اتو شہیداں دی حویلی ہے, اس دے اتو پیغمبراں دی حویلی ہے, اس دے اتو چھتر وچ بلڈنگ محمد رسول اللہ دی ہے. او دی نشانی کیڑی ہے؟ سقفہ عرش الرحمان. او دی چھت اللہ دا عرش ہے. اللہ دے پاک پیغمبر نو مقام وسیلے دا ملیا ہے. حضرت فاطمہ کہندی ہے, حضرت عائشہ کہندی ہے, میں اس حالت نو یاد کر کے روندی بیٹھی ہاں جڑی حالت وچ محمد سونا دنیا چ ٹر گئے تے بہشت برین وچ پہنچ گیا ہے. ما شبا من خبز شعیر یومین متتابعین. مینوں اللہ دی قسم 63 سال دی عمر گزاری ہے محمد سونے, مگر جو دی روٹی نال وی پیٹ بھر کے کھانا کدے نصیب نہیں ہوئی. کتھے گئے نبی پاک؟ بولو. 1800 حدیث ہے. دل تو میرا انج کردا کہ پرتی جاواں اسے پاسے کالا کالا رسول اللہ تے, پر وہ سیرت دا جڑا گوشہ ہے وہ رہ جائے گا. اللہ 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 دے پاک پیغمبر دی سیرت کتھوں شروع ہوندی؟ آکھو بولاں تو. جتھوں زبان ہلے, جتھوں وجود محمد دا وجود چلے, وجود چلے تے زبان ہلے. انہیں سمجھو بلے ہو بلے. یہ ہے سیرت محمد الرسول اللہ دی. محمد دا ہوت ہلے اتوں اللہ دا قرآن چلے, محمد دا وجود چلے فرشتیاں دے پر تلے. اللہ دا پاک پیغمبر اللہ تو آکے بلے بلے میرا پیغمبر لا ابرو کا شالا جد جی بھی محمد الرسول. جوانیاں مانے میرا پیغمبر تے تیرے ویری سڑدے سڑدے سڑ بھرے میں تینو تتی واہ بھی نہ لگے میرا محمد پاک صلی اللہ. اللہ اللہ جی میں ماں اپنے گھوٹ میں دعائی دیں دیئے او انج تے سک نال او نہیں دیں دی جی میں محمد چلنے تے خدا دعائی دیں دے محمد الرسول. جو کمال بھی ہے پیغمبر دا سیرت وچ تے جو زوال امت دا ہے او صورت وچ. انہاں نوں ہر چیز چنگی لگے گی تے سیرت محمد الرسول اللہ دی. زبان جتھے آئی محمد الرسول اللہ دی کے فرما دین انما انا بشر مثلکم. توجہ ہے. انما انا بشر مثلکم. توجہ کریو یار, خیال آندا میں ایک لطیف جہا فرق ہی تہنوں دس دیاں. ہو سکدا ہے طالب علماں دے کم آیا. علماء کرام تے جان بوجھ کے پھرے ہوئے ہوندے. توجہ ہے. انما انا بشر مثلکم. آکھو او لوکو, میں تواڈے طرح انسان. میں جیویں تساں انسان انجے میں انسان. ایک وقت اللہ دے پاک پیغمبر فرماندن ایوکم مثلی, تواڈے وچوں کون میرے جیا. ساری زندگی چکاندے رہے انما انا بشر مثلکم, میں تواڈے طرح بشر جیویں تساں انسان انجے میں انسان. تے ایک وقت آیا اللہ دے پیغمبر فرماندے ایوکم مثلی, کیڑا تواڈے وچ جڑا دعویٰ کرے کہ میرے جی ہے. توجہ ہے. پٹ صوفی میں کہ جان بوجھ کے کھنوٹی بیٹھا ہے واہ شاید دے ہمارے اکھاں تک خدا دے سوارے.
بس بھی کرو نا یار, تھی خام خا ہاسا بنا لیں, مسکری نہ بنائی کرو, توجہ ہی کرو, گل کچھ سمجھ آتی پی ہے کہ کوئی نہ. بشر مثلکم, میں تواڈے جیا بشر, میں توجہ کرو, میں تواڈے جیا بشر. ایک وقت آیا فرما دین, تواڈے وچوں کیڑا ہے جیڑا میرے جیسا, ایک نسبت نو ٹوریا ایتھوں لے گئے اتھے, دوسری نسبت نو ٹوریا اتھوں تے لے گئے. جدوں اپنی ذات دسنی ایسی تے اتھوں ٹور کے اتھے لے گئے, جدوں اپنا کمال دسنا ایسی اتھوں ٹور کے اتھے لایا. اللہ ما انا بشر مثلکم, لوگو ذات وچ تے میں بشر ہاں جویں تسیں بشر ہو, پر جیڑا کمال میں محمد وچ, جیڑا میرے وچ ذاتی کمال ہے, اس وچ تساں میرے برابر نہیں ہو سکدے. کیویں؟ ان ربی یطعمنی ویسقینی. جور صحابہ کرام نے وصال دا روزہ رکھنا شروع کر دیتا, نبی پاک نو خبر لگی کہ تے میاں تین تین چار چار پانچ پانچ چھ چھ سات سات اٹھ نو نو دا دا گیارہ گیارہ دن توڑی وصال دا روزہ رکھ دے پین, افطار نہ کرنا تے لاگو لاگ روزے چی رہنا. دمال بھی ہو سکتا ہے, تینوں تو افطار دیا چیزاں مل گئی, تو میں تو تجارت بھی نہیں کرتا, میں تو میاں مال مویشی بھی نہیں کرتا, میں تو بالکل الگ تھلگ بالکل فقیر ہوں. میرا تو بھروسہ میرے اپنے مالک دے اتنے ہے, وہ اپنے گھر میں مجھے کھوا ہی دینا تو پوا ہی دینا ہے. تبے تو گھر میں ضرور کچھ نہ کچھ ہوتا پیا, میرے تو گھر میں کچھ بھی نہیں ہوتا سوا لا الہ الا اللہ دے. اس واسطے کون ہے تبے چوں میرے نال مقابلہ کرنے والا؟ تبے گھر میں تو کوئی دنیا کا مال ہوتا ہے, میرے گھر میں سوا اللہ کی ذات دے اور کچھ نہیں ہوتا. اس واسطے میں تو وصال دے رکھا کے رکھ سکنا, تبے وچوں کون ہے جڑا میری غریبی نال مقابلہ کرے؟ عاجزی نال دسیا او میری عاجزی سارے جہان تو وڈی ہوئی ہے. اس واسطے اللہ فرماندا ہے کہ میرا پیغمبر عاجزی وچ جڑا سب تو زیادہ ہے او احمدیت وچ سب تو زیادہ ہے, جڑا احمدیت وچ زیادہ ہے محمدیت وچ سب تو زیادہ ہے. کیونکہ اللہ دے دربار وچ شان ملن دا نقطہ کیا ہے؟ جنے جنے کوئی عجز زیادہ پیدا کرے انہیں اللہ شان اس دا زیادہ بتا دے. خدا دے دربار وچ شان حاصل کرن دا اصل امتیازی نشان کہڑا ہے؟ جتنا زیادہ عجز و نیاز پیدا کرو اتنا زیادہ اللہ دے دربار وچ ناز تے گھمنڈ کر پیدا کرو. اللہ پاک نے تمام کائنات تو زیادہ شان تے مرتبہ محمد رسول اللہ دا تہی بنایا ہے کہ محمد کا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں ریساں کوئی عجز وچ نہیں کر سکدا. اس واسطے اللہ پاک نے فرما دیتا میرے محمد دی عاجزی وچ کوئی نہیں شریک ہو سکدا, تے میرے محمد دے شان وچ بھی کوئی شریک نہیں. اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ فرما دے انما انا بشر مثلکم, اے لوگو میں بھی تہاڈے طرح انسان. اچھا جی توجہ ہے, آکل کما یاکل البشر, میں بھی انج کھاندا جویں انسان کھاندے. انسا کما ینسل بشر, مینو بھی انج کدے کدے بھول لگ جاندی ہے جویں انسان نو بھول لگ جاندی ہے. اتا کے او کما یتا کے اول بشر, میں وی کھلا تے بیٹھا تھک جانا اڈھاسنا لا لینا جویں انسان تھک جاوے تے اڈھاسنا لا لیندا ہے. آ کلو کما یا کل البشر, اغضب کما یغضب البشر, مینو وی انج غصہ کدے لگ جاندا ہے جویں انسان نو غصہ لگ جاندا ہے. اموت کما یموت البشر, میرے اتے وی موت جی آنی ہے جی انسان تے موت آتی ہے. انما انا بشر مثلکم یوشک ان یاتینی رسول ربی فاجیبا. بخاری شریف اللہ دے پیغمبر فرمان میں بھی آخر انسان ہاں, ہو سکتا ہے جی انسان دی طرف اللہ دا رسول آندا ہے موت دا پیغام لے کے, او لوگو میرے اتنے بھی پیغام آن والا ہے. اس واسطے کیا کرو؟ علمو الناس وتعلمو علم القرآن, قرآن دا علم میتھوں پڑھ لو. میرا
دا میت دے ترکے وندن دا علم میتھوں پڑھ لو، جلدی جلدی اللہ موہنا تھا اگوں لوگوں نو بھی سکھا لو، ورنہ تے خطرہ کہ انی رجل مقبوض، آخر میں بھی ایک مرد ہاں، میرے اتنے بھی موت دے چمبے آنے، جے موت آ گئی تو ول پچھتا ہو گے، نہ تسا میتھوں پوچھ سکنا، نہ میں سن سکنا، نہ جواب دے سکنا، پھر وچے دیا وچے نہ رہ جائیں، پھر اجنا آخو دیو ابھی جا میں عمر بھرا نہ تھا کفے دست سا کی چھلک پڑا، رہی دل کی دل میں حسرتیں کہ نشاں قضا نے مٹا دیا، یا وجہ جو حضرت عمر کے تھا فرمانے توفی اللہ تعالی نبیہ ولم یبین لنا ابواب الربا، او مسلمانو مینو اللہ دی قسم میں تائی رو رہا، نبی پاک دنیا تو تر گئے، دنیا تو چلے گئے، تیری بات سود مسئلے کی میں پوچھنے راندے آن، او میں ان کہیں گے کلے پوچھا حضرت عمر تو کوئی پوچھے میاں مار کا تاوان کے کچی پکی روٹی بھی پوچھ لیں دیں تو تو کیوں میری بات مسئلہ پوچھ سکتا، حضرت عمر نے پتا ہے موت کے بعد جنہیں دوے انسان موت آج ہوں انہیں اللہ دے پیغمبر بھی آخر انسان نے مرن دے بعد نہ کوئی سن سکتا نہ بول سکتا، کیوں مرن تو پہلے تے اپنی عاجزی اختیار نال سی، مرن دے بعد خالص عاجزی آ گئی مرن والے اندر، الموت عجز خالص، توجہ ہے تھکتے نہیں رہے ہو، ہاں قرآن دے نمبر بعد چاہے بابا، ہاں جی الموت عجز خالص مزین القوى الحاسا، نور الانوار حسامی توضیح تلوی، اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ موت تو پہلے جڑی عجزی دا اظہار کیتا ہے او اظہار دا نا عبادت، اس اظہار دا نا بولو کیوں عبادت کے مانا ہوندا ہے اس ذلت دا اعلان کرنا، جیڑی ذلت تے عاجزی بندے دے خمیر وچ اللہ نے رکھی ہے اسے بنا کے ہوندا ہے عبادت، او تذلل او تخزو او تخشو او تعبد او ذلت او خواری او بیچاری او عاجزی او جدو جہد اس دا اعلان کرنا، جیڑی بندے دی طبیعت وچ اللہ نے رکھی ہے خلق الانسان ضعیفا، بندے دی طبیعت وچ اللہ نے ضعف کیا ہے اس زوف دا اظہار کرن دا نا عبادت ہوندا ہے، آپ اقرار کھلوتا کرے اللہ پاکا جے تو نہ کھواویں تے میں کھانا کوئی نہیں، جے تو نہ پیواویں تے پینا کوئی نہیں، جے تو نہ مارے تے مرنا کوئی نہیں، تو نہ جیواویں تے جینا کوئی نہیں، تو نہ پہناویں تے پانا کوئی نہیں، ہر کوئی ننگا جنو تو چولا پوائے، ہر کوئی بھوکا جنو تو ٹکر کھوائے، ہر کوئی پیاسا جنو تو پانی پیوائے، جے تو اپنی ضعیفی دا اقرار نہ کرے او تو عبادت نہیں ہوندی، جے تو اقرار اعتماد نہ ہوے، جے تو اعتراف اپنی کمزوری دے نہ ہوے وہ تڑی پیغمبر دی سیرت تیار نہیں ہوندی، پیغمبر دی سیرت جب تڑی جیندا پیغمبر وہ تڑی اپنی کمزوری دا اظہار کردا ہے اعلان کردا ہے تاکہ دنیا واسطے سبق بنے، تے جب موت آندی ہے اس وقت اصل اجزا جاندا ہے، اس ویلے اختیار نہیں ہوندا اضطرار ہوندا ہے، اللہ پاک فرماندا ہے موتو قبل ان تموتو، او بندے آخر تو مر جانا ہے خالص عاجز بن جانا ہے، خالص عاجزی آمن تو پہلے اپنے آپ نو مردیاں نے شمار کر لے، ایں طرح مر کے مٹی ہو جا اللہ دے دربار وچ جویں مردہ نواں والے دے ہتھ وچ ہوندا ہے، اللہ پاک تینوں آ کے سجدہ کر تے سجدے تے ڈگ جا، اللہ تے رکوع کر تے رکوع تے ڈگ جا، اللہ تے پتھرا باہر بھج تے باہر بھج جا، اللہ تے منہ بند کر کھانا پینا بند کر تے بند کر لے، ایں ہو جا جویں مردہ ہوندا نواں والے غاسل دے ہتھ وچ، اللہ دے پاک پیغمبر اپنے اللہ پاک دے دربار دے اندر اپنی سیرت تیار کیتی ہے، اپنی ذات دا اظہار کیتا ہے، اپنے بولاں وچ اظہار کیتا ہے، تے تاں دونوں چیزاں ملیاں تے سیرت بنی ہے، اس واسطے اللہ دے پاک پیغمبر فرماندے ہیں او لوکو اے تے اج دی اظہار میں کر رہا ہاں تاکہ عبادت بن جائے، پر گل سن لو گاون والی ایک وہ اج دی بھی آندی پئی ہے جتھے اللہ پاک مینوں فرماندا ہے واعبد ربک حتی یاتیک الیقین، واعبد ربک حتی یاتیک الیقین، او تڑی اللہ دی عبادت جاری کر کے منا، او تڑی عاجزی دا اعلان کر، جے تڑی موت نہیں آندی، موت آ گئی تا اپنے آپ وچ اعلان ہو جانا، تیرے اعلان دیاں ضرورت ہی نہیں رہنی، نہیں سمجھ آئی؟ او کوئی نہیں سمجھ آئی؟ واعبد اللہ، اس واسطے اللہ پاک دے پیغمبراں جواب دیتا او سانی بالصلاۃ والزکات ما دمت حیا، اللہ پاک نے زکات دا نماز دا حکم مینوں او تڑی دیتا جے تڑی میں جیندا، کیوں جے تڑی جینا او تڑی تو اظہار کرنا ہے اپنی عاجزی دا، تے جے موت آ گئی پھر اظہار دی ضرورت نہیں، الموت عجزن خالصن، کھتری عجزا جانا نہ کھانا ہونا نہ سننا ہونا نہ پینا ہونا نہ چلنا ہونا، او فاطمہ تے دروازے تے روندی رہ جاوے، محمد کدے روندی، فاطمہ دے سر تے ہاتھ نہیں پھیرن دی طاقت نہیں رکھ،
الموت اجز الخالق یزیل القوالحاسا ساریا حسن ساریا قوت تے طاقت نو او دور کر دیندی اے موت. اس واسطے اللہ پاک نے حکم دتا وعبد ربک ہنڈی تے نہیں پہ لگدی اچھا وعبد ربک بس کے بولو کوئی نہ اتھریاں دی کھنڈی وعبد ربک حتا یات یکل یقین جے توڑی تینو موت نہ آئے میرے پیغمبر او توڑی عبادت خوب کر خوب کر. کیوں موت آن دے بعد عبادت دا سوال ہی نہیں ہوندا. کیوں عبادت ہوندی اختیار دے نال موت دے بعد اختیار ختم. اضطرار دا نام موت آج بھی خالص دا نام موت نہ سنن دا نام موت نہ بولن دا نام موت نہ کھاون دا نام موت نہ پیون دا نام موت نہ ٹرن دا نام موت نہ لڑن دا نام موت نہ ہجرت کرن دا نام موت نہ قرآن پڑھن دا نام موت. موت کوئی چیز دا نام ہے جتھے آدم آ جاوے تے آدم آ جاوے کوئی نہ کوئی نہ کوئی آ کے بول دے نکھے کوئی نہ کھان دے نکھے کوئی نہ پین دے نکھے کوئی نہ ٹر دے نکھے کوئی نہ سن دے نکھے کوئی نہ. جدو نہ آ جاوے اتنے موت آ جاتی جتھے ہاں ہاں آئے اتنے عبادت آ جاتی. اللہ فرماندا وعبد ربک حتا یات یکل یقین جے تڑی جیندا رہے او سالا جیندا رہے میرا پیغمبر محمد رسول اللہ جے تڑی جیندا رہے او چر جگ تڑی جیندا رہے لامرو کا سالا نت نت جیندا رہے میرا محمد رسول اللہ او جوان نہ مانے میرا پاک پیغمبر جیندا رہے جے تڑی جیندا رہے. عبادت کر کیوں عبادت تاں ہونی ہے جے اپنی عاجزی دا اظہار کرے. اظہار تاں ہوے جے اختیار ہوے. جے موت آ گئی اختیار وی گیا تے اظہار وی گیا. اللہ پاک دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی بھائیو سیرت کتھوں شروع ہوندی ہے؟ تعریف نال نہیں شروع ہوندی, شانہ نال نہیں ہوندی, معجزے نال نہیں ہوندی, کرامت نال نہیں ہوندی, مہرا نال نہیں ہوندی, صوفی دی اکھی نوٹن نال نہیں ہوندی. ساڈی قسمت یار تے کھوٹی ہے. سڈا جتھے دل وجدا ہے وہ اکھا نوٹ کر لیا تو ہوں دے جگ توڑے نے خجا کے دیکھ ساڈا دل ہی کہ چلا روڑیاں تو ٹھان سا ڈگلا پہ توجہ ہے. ہاں جی صرف ایک گوشا سیرت محمد رسول اللہ دا کتھوں شروع ہوتی ہے سیرت الاجز فخری الاجز اللہ پاک فرمانے دن قیامت دے تے جیندا ہونا ہے تساں دن قیامت دے اے کل من فی السماوات والارض الا آت الرحمن عبدا جڑا بھی دن قیامت دے میرے کول آیا میرے میدان قیامت وچ جننے وی پیر دھریا عبدا کی ہوئے گا عبدا ایمان عبدا او دا یقین ہوئے گا کہ اج میں اللہ دے غضب تو اپنا وال وی چھڑان جوگا کوئی نہیں. تے اے تے کہندا ہے اے شاہ پیر شاہ دولے دا چوہا ہے حضرت توری پیچھوں مارن گے تھڈا تے چاہو کہ بہشت دی پہلی پھوری تے جا پڑے گا. یہ تیرے پیو دی حویلی ہوئی بڑی یہاں پگڑی اچھلتی ہے اسے میں خانہ کہتے ہیں. یہ انی طرح ہوئے تو پھر کس کس طرح ستاتے ہیں یہ بت ہمیں نظام. ہم ایسے ہیں کسی کا خدا نہ پھر خدا تو نہ ہوا نا جی نہ ملنگا نو تو پھر کیا نیا کہ فوج حضرت علی دی کیڑی سونی چون کے فوج ملی حضرت علی ہے جنہاں دا نہ پیو نہ کوئی ماں نہ اڑنگ نہ بڑنگ ستارے ٹنگ نیا جی پوجی چرخا چور چپک کیڑے سونے لگ سن اسلے حضرت علی اگو لگے تو پچھو مجھے نگیا دی فوج. توبہ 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 حضرت علی نیڑے نہ آوے تے تھوکی نہ سٹے حضرت علی دا بڑا مقام ہے. سارے مجھے ننگے بھنگ گھوٹو سارے کٹھے کر کے جنہیں حضرت علی دے سے اللہ توجہ ہے. ہاں جی ان کل من فی السماوات والارض الا آتی الرحمن
عبدہ رحمان دے دربار وچ جیڑا بھی آئے گا کلو آخو نا اتھے کلو جلو کلو آدھن کلو من فی السماوات والارض اتو ہی مانجا مار کے تلو ہی لپیٹا مار کے اڑ دن کر کے لپیٹ کے نتوی سما کتئی اس جل لل کو تب اللہ پاک فرما دل چودہ طبق دی کائنات نو لپیٹ کے کلو اللہ پاک دا کار پچھوا سی جلو جلو کلو جلو تے جیڑا اللہ دے دربار چاسی کیو سی عبدا رب سلم رب سلم اللہ جے تو نہ بچائے تا میری حالت کوئی نہیں رب سلم کلو اتوہ داخری کلہم آتی ہے یوم القیامت فردا کلہم آتی ہے یوم القیامت فردا کلہم اتوہ داخری اللہ پاک فرماندے نے داخرین جیڑا بھی اسی ذلیل ہو کے آتی آکر کے کوئی میرے دربار چاون دی طاقت نہیں رکھ اللہ دیکھیا پیغمبر دے اعلان اتھے بھی عاجز تے اتھے بھی تے انہاں دے درمیان چ آ گئی موت او اجزن خالص خالص آج تو جڑے لوگ کہندے نے مو جیندیاں ککھ دا تے مویا سوا لکھ دا انہاں سورا کیڑی سیرت تے عمل کرن ہیں اے اللہ تے فرماندا ہے موت نال الٹا اجز خالص اگلا اختیار ہی چلے گیا اے کہندے نے اگے تو دو حصے اور مل گیا اور مل گیا اکھے تو گئے حضرت صاحب دی قبر تے اکھے ہاں جی ہاں جی تو پھر سلام آتا کہ ہاں جی سنیا کہ ہاں جی جواب ملے کہ ہاں جی اکے قسم ہے کہ خدا دی قسم جی اکے تو بھی انہاں جواب دیتا کہ ہاں جی اکے تو سنیا کہ نہیں جی کیوں مردے جیندے دا سن لیا تے جیندے خسما نو کھانے موئے دا نہیں سنیا تے پھر کملیا ان کیوں نہیں کہندا او جیندا پیا تے میں مویا کھلا تے تو میرا پتر یہ بھی کدے گر دی گل ہے مویا جیندے دی سن لے تے جیندا تو پھر تو مردہ ابن مردہ او زندہ فل مردہ عقل دی گل تے کرنا کم از کم کوئی ہاں جی ہاں جی ہاں جی ہاں جی ہاں جی ہاں جی ہے تے جے لے کے تو سنیا نہیں جی منجی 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 اور منجی مل لئی یہ جا اکھ نہ میں بھی سنیا کی کہندا ہے کہ جی تیری اکھ نہیں وے او آ گئے آ گئے تاج وان او کتھے آ گئے جٹ اٹھیا کتھے نے آ گئے آ گئے تا او کملے آو تے چلے بھی گئے نے تے تو ہن پیا ویکھنا ہے اچھا نا مرادا ہن تے تو کہے کہ آ گئے اسی تے اٹھے آ کے آ بیٹھے نے ویکھ لو جی دم بدم پڑھو درود حضرت دی ہے یہاں موجود اے حضرت صاحب موجود نے اکے کتھے نے اکے بیٹھے تے نے کہ ویکھدا کیوں نہیں پیا اکے تیری اکھ نہیں ویکھن والی جی ویکھن والی او کہندا شالا پرویا شالا ککھ نہ روی تے ڈوئی تے ڈال نہ لگی میری اکھ کوئی ابو جال تو بھی نہیں ہتھیا دی گھٹ گئی ہے اس نے تے ویکھ لیا بھانے دشمن اکھاں دے نال تے تو وڈا عاشق پلیت دیا پلیتا تیری اکھ ابو جال جتنی بھی ترقی نہیں کیتی کہ ویکھ سکدو کوئی تلے پہ آئی لا الہ الا هو العزیز الحکیم
اللہ دے پاک پیغمبر دی سیرت دو نقطیاں تے تیار ہوندی اے بھائیو. پہلا نقطہ جڑا میں حدیث نال ثابت کیتا ہے, دعا نقطان دا بیان قرآن وچوں العزیز الحکیم, ایک عزیز دے نقطے دے اتے دعا, حکیم دے نقطے دے اتے. او میاں حدیث پاک وچوں وی سیرت محمد دی عاجزی نال تیار ہوندی اے, پر عاجزی دی نسبت اپنے ول کردے ہیں. تے جدوں قرآن پاک نو کھولو اتھے وی سیرت عاجزی نال تیار ہوندی اے, پر عاجزی دی نسبت اپنے ول چکا کے تعلی دی نسبت اپنے مالک ور کردے ہیں. فرماندن ہو ول عزیز الحکیم, زندگی میں پھر ملیں گے جب کبھی موقع ملا. السلام علیکم. لا ترفعوني فوق قدري فإن الله جعلني عبدا قبل أن يجعلني نبيا أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. او میرے امتیو, او میرے ساتھیو, او اخبار